دی مرضی میں سی میرا بھائی فوت ہو گیا ہے چلا گیا ہے بیماری لے گئی ہے نبی کریم دی آل پاک دے سید نے میری امام دے صاحبزادے نے فرمایا مائی بیٹا مر گیا ہے مائی کہندی ہے ہاں پترا تیری بڑی مہربانی چل تو چند قدم چل کے آئے جدے واسطے لے کے ٹریاں او تے چلا گیا ہے امام پاک دے صاحبزادے حضرت بیمار سجاد نے کہا اماں مینوں لے تے چلنا مائی کہندی ہے پترا جا کے کی کرے گا علاج زندیاں دا ہوندا ہے آپ نے فرمایا مائی میں او حکیم تے طبیب نہیں جڑا صرف زندیاں دا علاج جاندا ہوئے میں تے مردیاں دا بھی جاننا ہے اللہ پاک جنا عزت دے رب نہ جنا تے کرم ہوئے اللہ اکبر مائی خوش ہو گئی امام دے صاحبزادے اندر گئے فرمایا او شمر نبض تے ہاتھ رکھ دیکھ جوندہ یا مر گیا ہے حسین دے بیٹے مر گیا ہے خولی تو ہی چیک کر ساریاں نے باری باری چیک کیتا مک گیا ہے ختم ہو گیا ہے جسم ٹھنڈا ہو گیا ہے اللہ اکبر حضرت امام پاک دے صاحبزادے نے ادھے سرانے والے پاسے کھلو کے اللہ دے حضور ہاتھ اٹھائے تی اپنی زبان مبارک چوکڑیا کم بیزن اللہ دے حکم نال زندہ ہو جا بس بولن دی دیر سی کہن دی دیر سی بچہ اٹھ کے بہ گیا نہ صرف زندگی مل گئی بلکہ بیماری تو شفا بھی مل گئی شمر کہندہ حسین دے بیٹے کرامتاں پیا وکھانا میں دنیا نو متاثر کرنا چاہنے اگر تیرے وچ اتنی پاور تے کمال ہوندا اساں تیرے پیو نو ماریا اے دیزے تے سر چڑھیا ہوئے زندہ کرنا تیرا بھرا ماریا مامے تے چاچے مارے تو کیوں نہ زندہ کیتے فرمایا او بدبخت زبان نو بند کر اللہ اکبر اے دسنا میں زندیاں نو کیویں زندہ کراں پڑھیا نہیں رب دا قرآن ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات فرمایا بے ایمان مینوں کہنا ہے کہ میں باپ نو زندہ کراں بھائی نو فرمایا او تے پہلے ہی زندہ نہیں میں زندے نو کیویں زندہ کراں اے میں نہیں کہہ رہا زندہ ہے تو نہیں کہہ رہا زندہ ہے بلکہ رب رحمان کہہ رہا ہے کہ اللہ دے رستے وچ قتل ہون والا مردہ نہیں بلکہ او زندہ ہے فرمایا اگر تینوں شک ہے کہ حسین دا بیٹا غلط بیانی کر رہی ہے جانا میرے باپ دے سر دے قریب چلا جا ویکھنا میرے ابے دا دھڑ کربلا دی میدان وچ پیا ہوئے سر تساں نیزیاں دی نوکاں تے ٹنگیا ہوئے پر ویکھنا میرا ابا حسین اجے بھی قرآن بھی پڑھدا ہے حسین مریا نہیں حسین زندہ ہے اور قتل حسین اصل میں مرگ یزید ہے اسلام زندہ ہوتا ہے کربلا کے بعد حسین مر کے بھی نہیں مریاتے یزید جت کے بھی قیامت تک مٹ گیا ہے ختم ہو گیا ہے اور یہی گلتے اللہ اکبر چشتیاں دے سردار اجمیر دے ٹبیاں تے بہن والے میرے خواجگاں چشتیلے بہش پہ کہنے لوگو میری بھی گل سنو نا شاہ استو حسین بادشاہ استو حسین دین استو حسین دین پناہ استو حسین سرداد نداد
اکبر داد، اصغر داد، قاسم داد، اونو محمد داد، محمد و ابراہیم داد، سر داد نداد، دست در دست یزید، حقا کے بنائے لا الہ استو حسین، پھر کیوں نہ کہیے واہ حسین زندہ باد شاہ حسین، مل کے کہہ دیو واہ حسین زندہ باد شاہ باد، واہ حسین زندہ باد شاہ، اللہ اکبر سبحان اللہ۔ حضرت امام زین العابدین نے فرمایا او بیمان گل اے نہیں آ، اللہ اکبر گل تے پیار دیا، اے واقعی مر گیا سی، ہو سکتا ہے کچھ دیر بعد پھر موت آ جائے، پر مائی تمنا نہ لے کے آئی۔ ویکھنا اللہ دا وعدہ اپنے بندیاں نال، اللہ فرماندا ہے جو میں کہنے کرو نا، جدو تسی اپنی ذاتاں نو اپنی مرضی نو میری میں وچ گم کر دیو گے، پھر جو تسی کہو گے میں کرانگا۔ میرے رب نے اللہ اکبر میرے بابے کولو پتر منگے، بھائی منگے، یار منگے، میرے بابے نے قربان کیتے، اپنی جان منگی، میرے بابے نے اللہ نو جان دے دیتی۔ اتنیاں جانا تو بعد رب العالمین جڑے مہربان تے کریم میں تے ایک منگیے او کیوں نہ دینا۔ اے واقعی مر گئے سی پر میں رب کو دوبارہ منگے، اللہ نے دے دیتا وے۔ میرے ویرو توجہ کریو نا، اے لٹیا ہویا قافلہ جدو کوفے دے شہر دے اندر پہنچیا، ابن زیاد گورنر لے اودے دربار دے اندر جناب تختاں وچ رکھ کے آل بیت دے سر پیش کیتے گئے۔ اے حسین دے باغی نے دربار بھریا ہویا ہے، حضرت امام زین العابدین بھی دربار وچ کھلوتی ہوئے نے اسیر بن کے، اللہ اکبر بیبیاں قید نے۔ میرے ویرو ابن زیاد دے سامنے میرے امام دا سر مبارک رکھیا گیا۔ ابن زیاد بے ایمان گستاخ لعنتی آدمی جڑا ہے، ہاتھ وچ چھوٹی جی چھڑی ہے، امام پاک دیاں لباں تے مار دے اور مار کے کہندے کٹے ہوئے سارے لب سامنے نے، مار کے کہندے او حسین اگر اس منہ وچوں انہاں لباں وچوں ایک واری کہہ دیندا یزید حق ہے، تیری گردن جدا نہ ہوندی، تیرا کنبا ذبح نہ ہوندا، ویکھی یزید نال بغاوت دا انجام کیے۔ ادھروں بے ایمان نے لاٹھی سوٹی چھڑی ماری، دربار وچوں ایک بڑھڑا جیا بابا چٹی داڑھی والا کھڑا ہو گیا، کہندے او بے ایمان اپنے ہاتھ نو روک لے، مینوں قسم اس ذات دی جدے قبضے وچ میری جان ہے، میں انہاں گناہگار اکھاں نے کئی واری رسول اللہ نو انہاں لباں نو چمدیاں ویکھے، میرا نبی نہ ہوٹھاں تے پیار دیندا ہوندا سی، کملی والے انہاں نو چمدے ہوندے سن۔ او بے ایمان غیرت کھا، شرم کر، جنہاں لباں نو رسول اللہ چمدے رہنے تو نہ تے چھڑی پیا مارنے۔ بے ایمان کہندا او سپاہیو بابے نو پکڑو، اگر اے ضعیف نہ ہوندا، ایدے بڑھاپے دا مینوں احساس نہ ہوندا، میں ایدی گردن جدا کرن دا بھی آرڈر کردا۔ بابا بول کے کہندا لعنت تیری زندگی تے، میرے بڑھاپے دا تے تینوں احساس ہے، پر اس خاندان دا کوئی احساس نہیں کیتا جنہیں متعلق اللہ رحمان نے کیا ہے۔ کملی والے نے ارشاد فرمایا لوگو کلا اسألکم علیہ اجرن الا المودۃ فی القربى، لوگوں میں انہاں دا پیار دے دیو جنہاں دی رگاں وچ میرا خون بھی دوڑدا ہے۔ فرمایا میرے بڑھاپے دا تینوں احساس ہے، پر رسول نے جنہاں دا پیار منگیا ہے انہاں دا تینوں کوئی احساس نہیں، انہاں دا تینوں کوئی لحاظ نہیں۔ افسوس افسوس بے ایمان تیری جناب زبان تے تیری سوچ دے، پر خیال کرین قریب اللہ دے دربار وچ تیری حاضری ہوئے گی۔ میرے ویرو توجہ کریو، ایک قافلہ لٹیا ہویا اگے چل پیا، ہن
काफला पहुंचिया तवज्जो करियो ना जेड़ी गल मेरी इमाम दे साहबजादे ने फरमाई हजरत इमाम ज़ैनुल आबिदीन ने फरमाई शाम दिया बाजारां विच